ساڈا ستھر گھت کے تے بیٹھی ایں، لتاں کھلار کے تے چنڈے ہی کھلار کے تے بوہے دے وچ۔ جیہڑا تسی میرا ستھر گھتی کھلوتے نے، ایڈے سارے گلر نال میری شادی پئے کردے نے۔ اے کتھوں تیرے کن ماں رولا لایا ای لبھ کے؟ او نکا جیہا گلر سانبھ لویں۔ او مینوں اے دس، او توں پیا آہنی ایڈا سارا گلر ہے تے تسی سوانی مرو اکو جیڈے آ تے شادی کر لئی۔ میرا پتر، اسی دے بیٹھے ہاں زبان، سمجھ آئی؟ تے اساں تینوں اے دے چھڈیا۔ تے ایڈے ایڈے نوں اگلے نکے نکے نال شادی کر کے اگلی سانبھ کے تے آ سائیں، اگلی بڑھا لیندے تے توں او تاں وڈا سارا ہے۔ آ میری گل سن لے، میں اوندے نال ایڈے سارے نال شادی کوئی نہیں کرنی۔ اتوں اوندا کالا منہ ہے بھائی، میں ایڈی سوہنی چٹی گوری ہیگی آں۔ تے دوئی گل ہے جے توں مینوں زیادہ تنگ کریسیں نا، تے میں وی فرنیل دیاں گولیاں جیہڑیاں پیٹی وچ پرانیاں وچ بستریاں تے رکھیاں، اوہ کڈھ کے مرساں۔ توں مینوں اے دس، یعنی میں فرنیل دیاں گولیاں لے لیساں۔ کھاساں تے میں کھاساں تے مرساں۔ ہاں۔ تے توں مینوں مار کے وکھا۔ مار، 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 مار۔ ایتھے مار کے مینوں وکھا، میں تینوں ویکھاں۔ میں ایسے نوں تینوں دینا۔ میں نہیں کرنی ایہدے نال شادی۔ میں نہیں کرنی ایہدے نال شادی، میں مرساں۔ نہیں کرنی تے شادی۔ اساں کرنی، ایتھے کرنی، اسی زبان دتی۔ میں کالے منہ والے نال نہیں کرنی شادی۔ میں کوئی نہیں او کالے منہ والے نال شادی کرنی، میں تینوں دسدی پئی ہاں، میں فرنیل دیاں گولیاں لا کے مرساں۔ پتر، اسی زبان دتی ہوئی تے تیری شادی اسی کرنی اتھے ہی۔ تے میں کوئی نہیں کرنی شادی اوندے نال۔ اینوں آکھ اندر وگ جاوے تے کپڑے پا لے۔ آ کالے منہ والے، پرے لہہ جا، نہیں کرنی اوندے نال شادی، لے جا آپدی روٹی۔ توبہ توبہ، یا اللہ، اک تہاڈی روٹی لے کے آیا، توں سو سو مہنے سناندی اے۔ جے نہیں تساں شادی کرنی، مینوں پہلے آکھ، میں جا کے ہن پنیاں لے جانا۔ اوتھے جا کے میں موگلی ویکھساں تے نالے پنیاں کھاساں۔ میں تاں مزہ، میری تاں نیند گول نہ کرو۔ نہیں او لیندے تے نہ لو، میں تاں آ کالے منہ والے، جا۔ پرے جا، موگلی ویکھ تے بھاویں ٹوگلی ویکھ۔ میں نہیں جاؤں۔ تینوں اتھا پیانی اٹھی۔ چل۔ آئے اللہ، میرے وال پٹی جاندی ہے۔ تینوں عقل مکل کوئی نہیں۔ کی اوندا چپ کر۔ اوندا پہرا دے شادی دا۔ اونوں لتاں گھت گھت کے اوندا گھتی منہ کالا کرینا۔ حیا کوئی نہیں تیرے چ آوندا؟ میرے بھرا دے اس تے توں سڑنا ہے۔ اک گل دس قیمتو، ایہہ جیہڑا تیرا بھرا ہے، حرام دا تاں نہیں؟ میں کہیا حرام دا تاں نہیں؟ نہیں، ہے تاں حلال دا، شکل حرام دے ہتھ گئی۔ اچھا، حرام دے ہتھ گئی۔ کڑی سوہنی ہے نا، کڑی سوہنی ہے، پر ایندے تے لعنتاں نے۔ او بھج جاسی، اس کوئی نہیں لینا تیرے بھوے نوں۔ تے تینوں تے لے لیسی نا۔ او ماہیا، توں دل تھوڑا نہ کریں۔ میں آودے بھرا واسطے سوہنی حور ہی آ لیساں۔ نہ ڈومنی نہیں تے کھلے پیریں پھاڑ ٹپا دے۔ اور کر مائی ٹکا غلط لگا کھلا ای۔ کلیم کر کے تینوں میں پکلیاں پیا آہنی آں، میرے بھرا دا منہ مکالا نہ۔ میرا 50,000 روپیہ خرچہ ہو گیا مکالے تے۔ توں لوایا، ایندی شادی توڑ چڑھنی کائنا۔ آ کی چج دا توں اونوں کیتی کھڑا، توں میرے بھرا تے ویسے ہی سڑنا۔ میں سڑنا، تیرا بھرا ڈھیر سوہنا، لکھ لعنت تے۔ سوہنا نہ، کاش تیری بہن ہوندی نا، میں پپلیاں اوہ پرنا کے لیانی آئی، تے کیوں وسا دے تک نہیں۔ میں بہن نوں فائر ماراں سو، تینوں ہی ماراں سو۔ ایندی شکل ویکھے نا 12 وجے، لکھ لعنت۔ لے جا، کتھے جانا؟ چل ڈولیا۔ جتنا توں افسوس منائی کھلوتا۔ ایتھے گانیاں دی دھن کر تے میرے بھرا سوہنے دی شادی ہے۔ زبان چا اڑا، میں گاونا ہی بھل جاندا۔ نہیں۔ ہاں، ٹھیک ہے۔ توں سڈے وانگوں اگاں اگاں واہی دے وچ وجدا جاندا ہے۔ بے شک لکھ دی لعنت ہے۔ تیرے منہ دے اُتے کیا جو زبان نہیں آ لکھی کھڑی ہو تینوں۔ پرنیجا سنا، میں بھل گیا سوں بھئی آ کالے منہ والے دی توں بھین تے میں پرنینا ہی کوئی نہیں۔ زہر کھا لینی ہے۔ آپاں دی گستاخی آندی پیا ہی کار لاہ کے کوئی تیرا اگلا لاہ دے پچھے جو۔ نادیہ صاحبہ، کڑی نس جانی ہے، اگے توں نس گئی ہونی ہے۔ ٹائم کوئی نہیں، ایندا منہ دھویا گیا۔ میں اتنی گل سمجھاندی پئی ہاں۔ مینوں سمجھاندی پئی۔ تینوں سمجھاندی پئی۔ مینوں سمجھ، اچھا، مینوں سمجھ۔ بابو، بکواس نہ کر، کالے منہ والیا۔ بابا، اج میرا جوانا۔ سوہنا ڈھیر، واہ بھائی واہ، واہ۔ گل سن کے ٹنڈے بلاواں۔ اچھا، روکو۔ آ کڑی دا گھر آ گیا۔ جے توں ہن اونوں لعنت گھتی یا کتے والا منہ چلایا، کھڑے پیر طلاق دے دیساں تینوں تے ٹھوکا مریساں تے آ جا، آ پنڈ دے وچ ڈگساں سماں والے۔ سماں والے پنڈ دے وچ ڈگسیں، اوتھے ٹویا ہی کدے ڈٹ کے موئی نہ پئی آویں، لعنتنا۔ ہاں، میری جان، ٹھوکا میں اتھوں مارنا، اگر ڈگسیں توں اوتھے جا کے تے جا ڈگنا ٹوئے وچ توں ہے۔ نادیہ صاحبہ تے کڑی دے بوہے اُتے کھڑوتی۔ نادیہ صاحبہ، ایہہ یاد کر لوے، میرے واسطے کڑیاں ہزاراں نیں، میرے واسطے بندہ نہیں لبھنا، کیونکہ جیہو جیہا تیرا منہ ہے نا، لعنت لکھی ہے تیرے بھرا تے تیرے۔ چلو، آ ٹائم۔ بھین تیری کتیا۔ او بھرائی، توں نہ غیرت جگا، میرا تے انہاں دا تعلق۔ لے کر جائیں گے کالے منہ والے دی۔ آ رہا بابا جی، کڑی کتھے آ؟ آ گئے باراتی۔ پیچھے بیٹھ بابا۔ گوری مر جانا ہے، ایہہ جی اینی شکل ہے، گوری نہیں، گورا مر جانا ہے۔ ویلا کون مرنا؟ ہاں، ویلا۔ تے تینوں کڑی لے کے جسا نا تے اس ویلا دساں۔ چلو نا۔ پپلی آ۔ اللہ بنایا پار۔ چل، میں کھیڈنا۔ کڑی نوں تیار کرو۔ ہن بھنگڑا پوا۔ ٹائم بڑا ہو گیا، کڑی نوں تیار کرو، چلیے کرو۔ بابا وے، وے بابا، کوئی جی دیون the chance ہے کہ کوئی نہ؟ آ پپلی آ، بابے نوں لگدا ہے مرگی ہو گئی، بولنوں ہی گیا ای۔ بابے نوں مرگی نہیں پونی، پونی ہے کڑی نوں مرگی۔ لاڑے دی اماں۔ اور آ کتے دے کڑی دی اماں آ گئی پپلی آ۔ اماں جی، ادھر آؤ۔ اماں جی، ادھر آؤ۔ کڑی تیار کرو، اسی واپسی جانا ہے۔ بعد توں آیا بڑے بعد۔ اماں، اینا ٹائم ہو گیا، تہاڈا کم۔ کڑی تیار ہوئی بیٹھی، تسی تے لایا نا کڑی، اسی کھڑے۔ مولوی سدا تے نکاح۔ ہاں، مولوی نہیں۔ اور گل سن، اور گل۔ اچھا۔ ایہہ نا جی، تیرے ارادہ ہے نا، آپاں اگاں نکاح کراساں، کڑی ہاں، کڑی نس جانی۔ ہاں، نس نہیں۔ واہ، جوانا، تے تیری گل نہ جاوے۔ ملو مائی چن، اب کنی نہیں زانی۔ آ مائی جا کڑی نا۔ ہاں، ایہہ جی تیرے بھرا کی آدت نا، اینوں جتیاں دی کمی ہیگی۔ خوشی دا دے ہے نا تے ونجا نہ، بڑے گلاں نال توں آئی منہ نہ ونجا۔ او پیرائیں۔ بھائی مائی کال کر جو اللہ رنگ لا۔ تے کڑی دے او چا وسدے رہن جھگی۔ توں تھوڑا جیہا بھنگڑا پا۔ رک جا، رک جا۔ اوئے میں صدقے جاواں۔ پپلی آ۔ کڑی دا۔ کڑی نوں اک واری ذرا، کڑی ذرا گل سن۔ رک جا، چھٹی کرا۔ کڑی پر ہاں بابا۔ منہ ویکھ لے۔ مینوں پتہ ہے باؤ، میں ویکھیا ہویا۔ اینوں مدار مار۔ تے ادا لا دے پچھے کی اونوں لئی جانا بھرجائی میری نوں۔ بھرجائی آ۔ اگا چل، تینوں منہ وکھائی دے۔ کی ہویا؟ پورا پورا ہویا کی؟ میرا حسن ویکھ کے ڈر گئی۔ اچھا۔ ماشاءاللہ۔ لا دے ہن، بس ختم ہو گئی کہانی، کیونکہ منہ ویکھ لے۔ بھرجائی آ۔ تیرا منہ ویکھ لیا، میں تینوں سوٹا مار کے مار دینا ای۔ پرے جا نی بھرجائی والی۔ دو دو تارا مار کے۔ میرا بھرا مار چھڈیا۔ آ ماریا میرا بھرا۔ میری گل سن، میری گل سن، اک منٹ۔ تیرا بھرا مریا کوئی نہیں، بے ہوش ہو گیا۔ دوئی گل اے، میرا ماں پیو دا گل مینوں گتو آئی۔ آپ تاں ایڈا سوہنا گھر والا لئی ونی، پر مینوں دے چا گتو، توں اس وٹے دی ہور۔ توں تاں چنگی میرے بھرا دے گل پئی تے میرا نوجوان چٹا گورا بھرا کھا گئی اے۔ اے چٹا گورا، ماشاءاللہ، اللہ معاف۔ آکھ مرے تے لانا پئی۔ میں لاکھ دی لعنت تیرے تے، وچ ہی اک گل کردا اے، انشاءاللہ جو جوانی۔ صبح دا گلا بہہ گیا میرا۔ اے مریا مریا کوئی نہیں، اے جیندا اے۔ تے دوئی گل اے ہیگی پئی نا، آپ ایڈا سوہنا چٹا گھر والا لے لیا اے۔ تے مینوں اس کالک دے گل گتو ایویں کہ میرے ہتھاں تے کالک لگدی پئی۔ او تے ہتھ کرنی اے تے لگدا جیویں ہتھ ہی کالے ہو گئے۔ تیرا بھرا تاں مر گیا۔ اچھا۔ ہاں، مینوں دے چا۔ عزت آ دی رکھنی تے ایندے نال میری شادی کر۔ ہائے! ہاں۔